کہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابی سے فرماندے نے اگر مومن دی پہچان کرنی ہے نا کہ کوئی ایمان والا جدی روح نیک روح اللہ قبض کیتی ہے تے او دے چہرے والے ویکھیو دا چہرہ مسکراندا ہوے گا جدوں فوت ہو جائے گا نا جدوں دی روح قبض ہو جائے گی او دے چہرہ بلاں دے اوتے مسکراہٹ ہوے گی خوش ہوے گا پتہ چلے گا ایدی روح نیک سی تے نیک فرشتے آئے میں جدوں بد روحاں کھچیاں جاندیاں نے جدو بد روحاں نو لے کے جایا جاندہ اسرائیل آندے نے تے پھر ڈرونی شکل دے وچ بڑے غضبناک طریقے دے نال دردناک آواز دے نال انہوں پکار دے نے بڑی سختی دے نال پھر میں پھر ایک ٹاٹ انہاں دے کول ہوندا ہے اس ٹاٹ چو روح نو جناب اللہ کھچ کے تے لپیٹ کے تے پھر کھڑ دے نے مایا جڑے نیک لوگ ہوندے نے جڑے صوفی تے زاہد لوگ ہوندے نے جدو انہاں دیاں روحاں نیکا روحاں نو کھچا جاندا وے لے کے اسرائیل جان لگدا ہے تے انہیں سب تو پہلا جناب اللہ سلام دینی مسکرانا ہس دیاں جدو جناب اللہ دی روح قبض کرنی تے لے کے جانا تے اس دی جڑا جسم ہے نا جسم تھلے روح اتے تے سمائل ہسنا تے جڑا بد روح ہے انہوں جدو کھچنا او دے چہرے تے غمگین دے اثار ڈرونے اثار ڈر دے اثار چہرے تے بال ہے چہرے دے اتے وٹ پہ ہوئے نے یعنی کہ او دا چہرہ نظر آ جاوے گا کہ ایدی روح جڑی ہے نا بندے جسا کہ بندہ بڑا پریشان ہوتا ہے پریشانی کدی بندے دے چہرے تے ویکھی بولو جدو بندہ پریشان ہوئے دا چہرہ نظر آ جاندہ بھی میں او دی روح جدو کٹ دینا اسرائیل علیہ السلام کھچ کے تے جناب اللہ او دے چہرے دے اثار اسے ہی رہ جاندے نے ڈر والے خوف والے او دے چہرے دے اترے نے میں جدو بد روحاں نو کھچیا جاندا تے مثل ایویں کہ جویں مل دا دوپٹہ کنڈیاں ہوتے رکھ کے تے کھچیا جائے مل دا دوپٹہ کنڈیاں ہوتے رکھ کے تے کھچیا جاوے اسی طرح بد روحاں نو کھچیا جاندا ہے تے فرمایا جڑیاں نیک روحاں ہوندیاں نے انہاں نو ایویں کھچیا جاندا جویں مکھن جو وال کھچیا سبحان اللہ نعرہ تکبیر